قل هو للذین آمنوا ہدی وشفاء۔ آپ صلی اللہ علیہ وسلم آکھ دے وہ کہ قرآن پاک ایمان والا واسطے ہدایت بھی ہے تے شفا بھی۔ او دنیا رے لوگو سنو سنو، تساں سفیلاں تے رکھ دیں دے وے 6 مہینے پڑھتے نہیں وے، ای کو شفا نہیں آدے، انو ہدایت نہیں آدے، یا قرآن پاک گلے دے اندر لٹکا دے وہ عمل نہ کرو، انو شفا نہیں آدے۔ او میرے پیراوا قرآن پاک وہ پڑھا بھی کر، اندے تے عمل بھی کیتا کر، اے ول ایمان والا واسطے شفا بھی ہے تے ہدایت بھی ہے۔ قل هو للذین آمنوا ہدی وشفاء۔ آپ صلی اللہ علیہ وسلم آکھ دیو کہ اے قرآن پاک ایمان والا واسطے ہدایت بھی ہے شفا بھی۔ اللہ رب العزت کلو دعا ہے اللہ پاک سے کوئی قرآن پاک پڑھن دی توفیق عطا فرماوے، اے قرآن پاک دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے۔ جڑے مسلمان بھرا قرآن نہیں پڑھ دے وہ اللہ دانا ہے لوگو، قرآن پڑھن والے بن ونجو، قرآن تے عمل کرن والے بن ونجو، ول دکھائے توڑے دنیا دے مسائل جی میں حالت ہی نین، اور قرآن دے مطابق زندگی تو گزرے سے، قرآن کو دل نال تو پڑھ سے، قرآن تے عمل تو کرے سے، تیرے گھر دے رحمت میں ڈاللہ وسے سی۔ او میرے نیگر بیراوا تو خود بھی قرآن پڑھ، اپنے بالا کو بھی قرآن پڑھا، گھر دے اندر اپنی عورتوں کو بھی قرآن پڑھا کرو، سویرے سورۃ یاسین پڑھی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات۔ اللہ دے بندیا اے جہاں ویلے دل نال تو قرآن پڑھ سے، دل نال قرآن پاک اونچے سے، دل نال وہی میں تو 70 تے ہاتھ رکھے سے پڑھ سے، اللہ دی قسم تیرے دل دے اندر بھی اللہ دی محبت پیدا تھی ویسی۔ اساں دل نال قرآن نسے پڑھ دے، محبت نال نسے پڑھ دے، والساں پریشان بھی ہوئے رانے، اور اللہ تعالیٰ آئے میرے بیراو اپنے بالا کو گھٹی دے اندر قرآن پاک دے محبت پلا دیو، قرآن پاک نال محبت کرن والے بن ونجن، قرآن پاک کو دل نال لاون والے بن ونجن، اپنے بالا کو قرآن پاک پڑھے سے تو مر ویسے قبر دے اندر پہنچ ویسے، اور تو قبر دے اندر ہو سے تیرا بال پچھو پڑھ ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دی قسم میرے بیراوا ماں پیو اولاد کو قرآن پڑھاون تو بعد قبرائیں جو پہنچ ویسے نو فوت تھی ویسے نو، اور جلے پچھو بال پڑھ دے قرآن پاک، اور بالا کو سکھین دے مدرسے دے اندر پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم۔ او میرے بیراوا ہوں بال دی بسم اللہ دی برکت نال بھی اللہ پاک دے ماں پیو دی مغفرت فرما دیندا ہے، ماں پیو دی قبر تے رحمت وسا دیندا ہے، ماں پیو دی قبر دے اوتے رحمت وسدی راندے ہی وسدے۔ میرے بیراوا اپنے بالا کو قرآن پڑھا، اپنے بالا کو قرآن پاک دی محبت سکھا، اپنے بالا دے دل دے اندر قرآن پاک کو ایویں پیدا فرما، ایویں محبت پیدا فرما کہ او چل دے پھر دے اٹھ دے باندے ہر وقت قرآن پاک پڑھ دے راوین۔ اللہ رب العزت کلو دعا ہے اللہ پاک سب کو قرآن پاک دے عمل کرن دی توفیق عطا فرماوے، اللہ پاک قرآن پاک کو سب کو دل نال محبت نال پڑھن دی توفیق عطا فرماوے، ساڑے بالاں کو ساڑی اولاداں کو اللہ پاک حافظ بناوے، قاری بناوے، عالم بناوے، بعمل بناوے، اور جنہ دے پتر ہن کہیں دے 4 ہن کہیں دے 5 ہن کہیں دے 3 ہن، اللہ پاک انہاں ماں پیو دے دل دے اندر اپنے سارے بالاں وچوں کہیں ایک کو بھی حافظ بناون دی دل دے اندر
اندر اے اللہ پاک محبت پیدا فرماوے۔